تمہارے لیے بیاں کس طرح ہو تیری شان زہرا تیرے در سے خیرات تقسیم ہوگی تیرے در سے خیرات تقسیم ہوگی کسی کی بھی ایسی نہ تہذیب ہوگی کسی کی بھی ایسی نہ تہذیب ہوگی ہاں جبریل جن کے قدم چومتا ہے کھڑے وہ پیغمبر ہاتھ اٹھے تمہارے لیے کھڑے وہ پیغمبر تمہارے لیے بیاں کس طرح ہو تیری شان زہرا یہ فردوس کا تمہارے تو حسن حیا ہے تو نور نگاہ ہے تو فخر طہارت تو شان نساء ہے تو فخر طہارت تو شان نساء ہے حیا کے رضا کے وفا کے سزا کے یہ سب اعلیٰ زیور تمہارے لیے ہیں بیاں کس طرح ہو تیری شان زہرا تو دختر نبی کی تو زوجہ علی کی تو محبوب ہستی ہے ذات جلی کی تو محبوب ہستی ہے ذات جلی کی خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا یہ شبیر شبر تمہارے لیے ہے خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا یہ شبیر شبر تمہارے لیے ہے بیاں کس طرح ہو تیری شان زہرا یہ فردوس کا سر تمہارے لیے ہے سیدہ طیبہ طاہرہ خاتون جنت مادر حسنین کریمین بانوے شیر خدا نور چشم
محمد مصطفیٰ بنت خدیجۃ الکبریٰ حضرت جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا و علیہ السلام آپ دی عالی اور پاکیزہ بارگاہ دے اندر منقبت دا خراج پیش کرنے تو بعد عزیز بزرگوں بھائیوں دوستوں جمعہ دی اے پاکیزہ گھڑی مبارک ہوئے خیر مبارک سوڑیاں گھڑیاں تے سونی تھاں تے سونا ذکر اگر اے بھی جملہ بولا تاں بھی ٹھیک ہے پاکیزہ مہینہ پاکیزہ گھڑیاں پاکیزہ دن تے پاکیزہ ہستی دا پاکیزہ ذکر اینیاں پاکیاں رڑ گئیاں نے اللہ انہا پاکیاں دے صدقے سانو گناہ تو پاک اور صاف فرما دے وے آمین ثم آمین قرب و جوار تو تشریف لے آنے لے بھائیوں بزرگوں اور دوستوں ساڑھا اجدہ عنوان ہے حضرت فاطمہ الزہرا دی کرامات ویسے لفظ کرامت ایسے واقعات ایسے معاملات اللہ دے کسے نیک بندے یا نیک بندی دے ہاتھوں سرزد ہون یا اللہ دی طرفوں نبی تو علاوہ کسے نیک بندے نیک عورت دی عزت عظمت شان وقار وکھانا مقصود ہوئے شرعی اصطلاح دے اندر ان واقعہ جاتا ہے کرامت اگر لفظ کرامت والغور کریے کرم وچوں کرامت نکلے ہے اے دا مطلب اے وے جنہوں اللہ عزت دے وے اے دا مطلب اے وے جی دیتے اللہ کرم فرماوے جی دیتے اللہ کرم کماوے کرم دے خاص واقعات نو کرامت رکھیا جاتا ہے اور میں گزارش کروں گا کہ حضرت زہرا پاک دی سیرت طیبہ رکھ لو اپنے سامنے کوئی ایسا لمحہ تے دسو جڑا اللہ دے کرم تو خالی ہوئے کوئی ایسی گھڑی تے دسو جدوں اللہ دا کرم آپ تے نہ ہوئے بھئی تشریف دنیا تے لیاؤن تو نہیں بلکہ ازل تو عبدالآباد تک زہرا پاک دوتے اللہ دے خصوصی کرم نے خصوصی فضل نے آپ دی ذات بابرکات کرم دے نال بھرپور ہے اور کرامت دے نال بھرپور ہے اور آپ سر تو پا صاحب کرامت نے آپ کو ہستی نے جڑی دنیا تے اجے تشریف نہیں سن لے آئے زہرا پاک دنیا تے اجے تشریف نہیں سن لے آئے اللہ نے زہرا دی کرامات وکھا چڑیاں سانا میں بہت عظیم جملہ بولے ہیں اے دیتے میں گفتگو کرنی ہے اگر اینو تسی انجدہ موضوع دے دے اور نام دے دے ہوتا میں ٹھیک ہے کہ بوقت ولادت بلکہ ولادت تو پہلا ماں دے شکم دے اندر زہرا پاک دی کرامات تاں بھی ٹھیک ہے اگر ویسے تسی دینا چاہو بھی کرامات فاطمہ یہ بھی عنوان ٹھیک ہے حضرت زہرا پاک دنیا تے تشریف نہیں سن لے آئے اللہ نے آپ دی کرامات وکھا چھڑیاں میں نہیں آندہ کتاباں بول بول کے دستیاں نے پہیاں 9ویں صدی ہجری دے عظیم اور مشہور مصنف اور مورخ علامہ شعیب بن سعد بن عبدالکافی المعروف علامہ شعیب حریفیش مصری مکی رحمت اللہ علیہ 810 دے اندر انہوں دا انتقال ہویا کثیر کتابہ انہوں نے لکھیاں نے
ایک انہاں دی کتاب ہے بڑی مشہور کتاب ہے شعر آفاق کتاب ہے زمانے دے اندر علماء دے نگاہ دے وچ اس کتاب دا نام بہت عام ہے کتاب دا نام ہے الروض الفائق فی المواعظ والرقائق اے دے اندر آپ نے اے رقم تراز فرمایا آپ فرماندے نے کہ زہرا پاک دی انج تے ساری زندگی دنیا تے تشریف لیاؤن تو بعد ساری زندگی کرامت دے نال بھری ہوئی ہے لیکن آپ دی کرامات وچوں ایک کرامت اے بھی ہے کہ آپ اجے ماں دے بطن دے وچ سن تے آپ بطنے مادر دے اندر شکم مادر دے اندر آپ دی کرامت دا اظہار ہویا اور شکم مادر وچ رہ کے آپ نے اپنی ماں دی غم گزاری بھی کیتی ہے ماں دی دلجوئی بھی کیتی ہے تسی جان دیو نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کئی دن کئی راتاں غار حرا تشریف لے جاندے ہوندے سن تے جناب زہرا جدو پیدا ہوئیاں جدو آپ دا اس دنیا دے تے تشریف والا معاملہ ہویا وہ ندینہ کچھ چند سال ایک دو سال ہی ہوئے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبوت دے اعلان کیتے نو کچھ چند سال ہی ہوئے سن حضرت زہرا پاک آپ ماں دے شکم میں چلے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کئی دنہ تو بعد واپس اپنے گھر داخل ہوئے تسی سمجھ دیو جدوں عورت حاملہ ہوئے عورت نو اللہ نے امید نال نوازیا ہوئے وہ پھر افسردگی بھی محسوس کر دیئے تے کول گھر جی کوئی نہ ہوئے وہ پھر تنہائی اور وحشت بھی محسوس کر دیئے اس واسطے شرع دا حکم ہے کہ دوسرے احباب نہ صحیح تے کم از کم او دا خامد زوج ان دینہ دے وچ اپنی بیوی نو زیادہ وقت فراہم کرے تاکہ او دی دل جوئی بھی ہو سکے اور او دی حوصلہ افزائی بھی ہو سکے اور او تنہائی بھی او دی دور ہو سکے ہون حضرت خدیجہ الکبریٰ گھر نہیں دیا سن کلیاں میں کہتا دس دینا بھی کیوں کلیاں نہیں دیا سن آپ گھر نہیں دیا سن اکیلیاں تو تنہائی تے وحشت افسردگی آپ پریشان نہیں دیا سن ایک دن اللہ دے نبی حسب معمول غار حرا تو نیچے اپنے گھر آپ نے قدم رکھیا تے آپ نے اپنے کنہ نہ سنیا کہ کوئی حضرت خدیجہ دے نال محو گفتگو ہے تے خدیجہ الکبریٰ او دی آواز سن کے او دی گلاں دا جواب دے دیاں نے پئیاں ایک باری سبحان اللہ کو میں تھوڑے سامنے پڑھا ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم اندر داخل ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محسوس کیتا کہ کوئی خدیجہ دے نال محو گفتگو ہے جدو اندر نبی پاک تشریف لے آئے ویکھیا کہ اور کوئی بندہ بشر نہیں نبی پاک نے حیران متحیر ہو کے فرمایا خدیجہ کون ہے جیڑا تیرے نال محو گفتگو ہے کوئی ایتھے نوکرانی بھی نہیں کوئی مکے دی عورت مکے دی بی بھی نہیں کدے نال ہم کلام سی جناب خدیجہ الکبریٰ عرض کر دیا نے الجنین الذی فی بطنی یحدثنی عرض کر دیا نے اللہ نے رسول اللہ نے جڑا مینو حمل عطا کیتا ہے اللہ نے جڑا مینو فرزند عطا کیتا ہے اے فرزند میرا دل پیالا دا سی میرے نال گلاں پیا کردا سی اے بچہ میرے نال ہم کلام دے ویو نے سونی میں پریشان سا میں مغموم سا انہیں میرا غم ہلکا کیتا ہے انہیں مینو انس دیتا ہے ویو خبرونی انہا انسا اللہ دے رسول انہیں مینو دسے آج انہیں مینو دسے کہ میں مذکر نہیں میں مونس اما جی اللہ نے مجھتے توڑے خامد اور بھی 3 بیٹیاں عطا کی تیاں نے میں بھی بیٹی دے رنگ وچ دنیا دی تشریف لے آوانگی ادھر نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہوتے وحی دے آثار شروع ہو گئے جدو وحی دے آثار ختم ہے نبی پاک دے چہرے دے ہوتے توسم ہے نبی پاک نو انج
لگتا ہے جویں بڑا سکون نصیب ہوئے نبی بڑی راحت محسوس کر دے نے جناب خدیجہ کبریٰ عرض کر دیا نے اے میرے زوج تسی بڑے دھیما دھیما مسکرا رہے ہو وجہ کی ہے نبی پاک نے فرمایا خدیجہ ہونے میرے کل جبریل آئے نے انہیں منو آکے پیغام دیتے سوڑیا اللہ جڑی تونوں بیٹی دے گا اے تواڈی بیٹی جنتی بیویاں دی سرداری والی بیٹی چنانچہ مینوں بڑا راحت ملیا مینوں بڑا سکون ملیا اس واسطے بریلی دے تاجدار فرما دینے سیدہ طیبہ طاہرہ زہرہ سیدہ طیبہ طاہرہ زہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام جان احمد کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پڑھئے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ باپ دی بھی غم گساری کی تھی جناب زہرا اور ماں دے شکم بیچی نے یہ دے گل سی نا ماں دی غم گساری ہون سنو باپ دی غم گساری اچھا باپ دی غم گساری اولاد وچوں جڑی بیٹی دا رنگ ہے نا وہ بیٹے دا نہیں ہوتا بیٹی دا ایک اپنا ہی انداز ہوتا ہے اور وکھرا انداز ہوتا ہے بیٹی ہے جے کچھ 6-7 مہینے دی 10 مہینے دی ہو جائے انہوں جدوں احساس ہوتا ہے کہ اے میرا والد ہے اس ویلے ہی او دا پیار بھی وکھرا ہوتا ہے او دی محبت دا انداز بھی اپنا ہی ہوتا ہے تیری میری بیٹی او جدو دنیا تے آؤندی ہے تے غم گسارا بنتی ہے نبی دی دھی زہرا اوے جڑی ہے جی ماں دے شکم وچے ہائے بلکہ میں نے ایک شعر یاد آ گیا جگ تو وکری باپ اپنے دی کر دی تھی غم خاری رب تو منگے باپ دی لوگو جگ دے وچ سرداری دیاں دے پیار بڑے وکرے نے آؤ حضرت گرامی قدر میرے نبی دیے بیٹی اپنی ماں دی کوکھ دے اندر جدوں میرے نبی نے نبوت دا اعلان کیتا او لوگ جڑے میرے نبی نا صادق تے امین من دینے حسد وچ آ کے نبی پاک دی توہین کرن لگ پے نبی پاک دی تعجیب و تکذیب کرن لگ پے میرے آقا دی اہانت کرن لگ پے ایک دن میرے نبی
نبی صلی اللہ علیہ وسلم نا میرے نبی دے منہ دے تے کوئی جادوگر آکھ دے کوئی کسے قسم دی بکواس کر دے کوئی نبی پاک نو کاذب کہہ کے پکار دے میرے نبی نو بڑا دکھ لگیا ہے میرے نبی آپ دیتا حالت دے اندر اکھاں وچ آپ دے آنسو نے ایسے حالت دے وچ میرے نبی اپنے گھر داخلے ہوئے اگے حضرت جناب خدیجہ الکبریٰ نے نبی پاک نو ویکھیا کہ نبی پاک روندے نے پے نبی پاک نو پوچھیا کہ نبی پاک نے سارا قصہ بیان کر دیتا خدیجہ آج میری برادری نے مینوں بڑے مینے مارے تیری برادری نے مینوں قاذب آکھیا آج مکے دے چودھریاں نے بڑی توہین کیتی نبی پاک نے اکھاں وچ وی آنسو روانے جناب خدیجہ دی اکھاں وچ وی آنسو روانے گئے عرض کردیاں نے یا اللہ کوئی تے ہووے جڑا میرے سرتاج دا مددگار بنے کوئی تے آوے جیڑا میرے آقا دی مدد کرے کوئی تے ہووے جیڑا میرے سرتاج دی مدد کرے بس اے لفظ بولن دی دے کہ کوئی تے ہووے جیڑا میرے سرتاج دا غم گسار بنے کوئی تے ہووے جیڑا میرے سرتاج دے غم نو ہلکا کرے ادھر ماں دے پیٹ دے وچوں یعنی خدیجہ الکبریٰ دے پیٹ دے وچوں جناب زہرا بول کے فرما دیا نے اماں پریشان کیوں آندے ہو اے رشتہ دار مدد نہیں کر دے دے نہ کرن اللہ ولی الوالدی سیدہ پاک خدا دے آگے اے غیرز گزارے باپ میرے دے یا میرے مولا غم مٹا دے سارے سیدہ پاک خدا دے اگے اے غیرز گزارے باپ میرے دے یا میرے مولا غم مٹا دے سارے کون سیدہ ماں دے شکیں بچ بھی کرامت رکھنیاں یہ دنیا تے آئیاں اتنی کرامات دا اظہار اتنے عجائبات دا اظہار کہ سبحان اللہ ولادت دا وقت بالکل قریب آ گیا جناب خدیجہ الکبریٰ نے محسوس کیتا کہ میں اکیلی ہوں آپ نے ام ایمن نو بلایا فرمایا جاؤ ہاشمی اور قریشی عورتاں نو بلا کے لے آؤ جا کے میرا پیغام دیو کہ بیٹی دی ولادت دا وقت قریب ہے میں نے تہاڈی لوڑ ہے تے آؤ میری مدد واسطے ساری سہیلیاں نے انکار کر دیتا انکار دی وجہ ملیکۃ العرب امیر ترین بی بی ساریاں نے انکار اس واسطے کیتا آکھن لگی خدیجہ تو ایڈی امیر ترین بی بی ہو کے اینے امرات رؤساء قریشی رشتے آئے تو ساریاں رشتیاں نو ٹھکرا دیتا ساریاں دی خواہشات پیغام بات نو ٹھکرا کے ابو طالب نے یتیم بھتیجے دے نال تو نکاح کیتا
تے اپنی ساری دولت مال منال محمد دے قدمہ وچ رکھ دیتی سارے قریشیاں نو تو رد کر دیتا ہن تینو لوڑ پئی ہے نا ساڈی اسی تینو مشورے دے دیاں رہیاں ماں کہ تو محمد نال نکاح نہ کر فلاں امیر بندے نال کر فلاں نال کر ہن اج ساڈی والوں تیرے واسطے نہ دا جواب ہے اسی تیری مدد واسطے نہیں آنا اے خدیجہ تو در ما آسی شدی وقول ما قبول نہ کر دی خدیجہ تو محمد نال نکاح کر کے بہت ماڑا کم کیتا ساڈی تو گل ہی نہ منی وزن یتیم ابو طالب شدی ابو طالب نے یتیم بتیجے دی بیوی بنی و درویشی برتونگری اختیار کر دی تو امیری چھوڑ کے درویشی اختیار کی تھی اور بھگت اسی تیرے قریب آن والیاں نہیں ہیں ہن او عورتاں جڑیاں حضرت خدیجہ دے آس پاس منڈلاں دیاں رہندیاں ہوندیاں سن انہوں نے آن تو جدو انکار کر دیتا تے آپ نے واپس جواب ملیا بھی کوئی بھی مکے دی بی بی آن واسطے تیار نہیں آپ دا دل ٹوٹیا یاد رکھو دل جدو ٹوٹ دے اللہ اے دے مول پا دیں دے دل ایک آئینے دی شکل رکھ دے آئینے دی حیثیت رکھ دے آئینہ ویکھن والا شیشہ دل بھی ایک آئینہ ہے اقبال آندہ ہے اقبال لاہوری وہ آندہ ہے کہ دوسرے آئینے جڑے ہوتے مول پیندے دل ٹوٹ جائے اللہ مول پا چھڑ جائے آندہ تو بچا کے نہ رکھ اسے تو بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ کہ شکستہ ہو تو عزیز تر ہے نگاہ آئینہ ساز میں اقبال لاہوری آندہ جدوں دوجے آئینے ٹوٹ دینے او بے مول ہو جان دینے دوجے آئینے اگر جڑے رہتے انہاں دا مول پیندے لیکن دل ایسا آئینے اے ٹوٹ جاوے تے اللہ والو اے دے مول پہ جان دینے حضرت بی بی خدیجہ الکبریٰ دا دل ٹوٹیا مکے دیاں عورتاں نے آن تو انکار کر دیتا بی بی خدیجہ الکبریٰ آپ پریشان آئیاں ایمن فرمو دیاں نے چار دراز قدی عورتاں ویکھیاں اساں ویکھیا چار بیبیاں نے میں بھی ڈری گئی حضرت خدیجہ بھی حیران اور ششتر رہ گئیاں بلکہ گھبراہٹ دے لفظ بھی مل دینے آپ گھبران لگیاں سوچی پہ گئیاں فرما دیا نے نہیں تسی کانا اتنے لمبے قدہ والیاں تسی شام دیاں رہن والیاں بھی نہیں تسی ایران تو ہی نہیں آئیاں نہیں تسی کتھوں آئیاں چاروں بول کے ذکر دیاں نے بی بی گھبران دی لوڑ نہیں اسی شام تو نہیں آئیاں اسی ایران تو نہیں آئیاں اسی آسمان تو آئیاں کدھر آئیاں اللہ نے ساڑھی ڈیوٹی لگائی ہے بی بی اسی تیری بیٹی دیا دائیاں بڑھ کے آئیاں تیریاں خادمات بڑھ کے آئیاں تیری خدمت واسطے آئیاں بی بی خدیجہ الکبریٰ نے اپنا تعارف کروا دیا ہویا پہلی بی بی بولی تھی آکھن لگی بی بی میں یعقوب نبی دی بداتی اسحاق دی ماما میرا نام سارا ہے دوسری بولی دی آکھن لگی میں عیسیٰ نبی دی ماما میں مریم بنت عمران تیری بیٹی دی نکرانی بن کے آئی ہیں میں بنت عمران مریم عیسیٰ دی ماں مریم تیسری بولی دی آکھن لگی بی بی میں جہنمی فرعون دی جنتی بیویاں میرا
آسیہ بنت مزاحم چوتھی بولی تے آکھن لگی میں کلیم خدا نبی خدا موسیٰ دی بھیڑا میرا نام کلثوم بنت عمران اسی تیری بیٹی دیاں دائیاں بڑھ کے آئیاں ماں تیری خدمت کرن واسطے حضرت جناب خدیجہ الکبریٰ دی خدمت معمور ہو گئیاں جدوں حضرت جناب زہرا دی ولادتی ہو گئی بی بی ام ایمن فرما دیاں نے جدوں حضرت زہرا دنیا تے تشریف لے آئیاں پورے مکے دے اندر کوئی بھی ایسا گھر نہیں کوئی بھی ایسی حویلی نہیں کوئی بھی ایسا مکان نہیں جیڑا زہرا دی آمد تے نور دے نال منور نہ ہویا ہوئے پورے مکے دے اندر نوری نور نور ہونا بھی چاہی دے بریلی دے تاجدار نے دسیا نور ہونا چاہی دے تو ہے نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ گولڈے دے تاجدار نصیر الدین نصیر شاہ وہ بھی لکھتے نے آ فرما دینے جدوں زہرا پاک دنیا تے تشریف لے آئیاں حجرائے حضرت خدیجہ مثل جنت زار ہے حجرائے حضرت خدیجہ مثل جنت زار ہے رحمتیں ہی رحمتیں ہیں مطلع انوار ہے رحمتیں ہی رحمتیں ہیں اور مطلع انوار ہے مخزن رحمت کی برسات ہے نعرہ حیدری زہرا پاک دنیا تے تشریف لے آئی ہر پاس سے نور ہی نور خائر میرے نبی گھر تشریف لے آئی حضور نے فرمایا جتنی مستورات نے سب سن لین اللہ نے میری اس بیٹی دا نام آسمانہ تو فاطمہ بھیج چھڑے ہے ایدہ دنیا تے نہیں آئی تامی صاحب اکرامت ہے جے دنیا تے آئی ہے تے کتنی کرامات نار لے کے آئی ہے
ہن دنیا تے آ گئی ہے تے اے دا نام نازل ہویا ہے اے دے نام دے وچ بھی کرامت ہے اللہ نے اے دا نام فاطمہ رکھ چھڑے ہے وجہ بھی ابو سرکار نے بیان کر چھڑی اپنے مقدرات ناز کریے اپنے باغاں تے قربان جائیے فرمایا ان اللہ فاطمہ فاطمہ دا معنی ہے دوزخ دی آگ تو پاک دوزخ دی آگ تو دور فرمایا ان اللہ فاطمہ اللہ نے میری بیٹی چونکہ میری بیٹی فاطمہ نوی دوزخ تو دور کر چھڑی ہے وفاطمہ محبیہا انی النار فاطمہ خود بھی دوزخ تو دور ہے اے دینار عقیدت رکھن والے بھی دوزخ تو دور نے حضرت فاطمہ زہرا سراپا کرامت نے اور نبی پاک دی گودی وچ زہرا پاک کو رکھیا گیا بریلی دے تاجدار نے کہنا تو ہے این نور تیرا تیری نسل پاک میں ہے بچہ تے مولانا سائم صاحب کی فرماتے ہیں او فرماتے ہیں جدو نبی پاک دی گودی دے وچ زہرا نو رکھیا گیا بیٹی رحمت بن کے آندی ہے آ چکی ہے رحمت رب دو عالم جوش میں آ چکی ہے رحمت رب دو عالم جوش میں نور کا ٹکڑا ہے سائم نور کی آغوش میں نور کا ٹکڑا ہے سائم نور کی آغوش میں ہائے ٹھیک ہے پڑھ دیں تو ہے این نور تیرا سب گھرانا نور کا لو جی فرمائش ہے سن لیے ایک بار سبحان اللہ کو پھر پیار نہ سبحان اللہ تو ہے این نور تیرا سب گھرانا نور کا تو ہے این نور تیرا سب گھرانا تو ہے این نور تیرا سب گھرانا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ ایک گل کرنا چاہنے آج تواڈے نال اسی بھی گل وے بھی مسجد دی خدمت یہ بھی ایک وکھری اجر و ثواب دا سلسلہ ہے ایک حدیث پاک سن نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں جتھے آپ نکاح کیتے نے تے جتھے اپنی بیٹیاں دے کیتے نے جتھے میرا رشتہ مساہرت بنیا یعنی کڑم سمجھی جڑے میرے داماد بنے جڑے میرے کڑم بنے میں اللہ کے انہاں ساریاں دے واسطے سوال کیتا ہے بھئی یا اللہ انہوں جنت عطا فرما دے اللہ نے میرے نال وعدہ کر چھڑیا سونیا جنہ ول توں لاڑا بن کے آیا گیا تے جڑے تیرے گھر دولا بن کے آئے میں ساریاں نو دنیا دیتے جنت دا اعلان کرنا کنز الاموال شریف دے وچ یہ حدیث پاک ہے ہن گل سن اس گل نو سامنے رکھنا ہے اس حدیث نو
فلسطین دے وچوں دو بھرا نکلے مدینہ پہنچے 9 ہجری ایک دا نام ہے تمیم تے ایک دا نام ہے نعیم دوواں دا تعلق بنو عبدالدار دے نال ہے اس واسطے نعیم داری تے تمیم داری انہاں نوں داری برادران بھی آکھیا جاندا ہے انہاں نے آ کے نبی پاک دی بارگاہ وچ کلمہ شریف پڑھیا مسلمان ہوئے اور صحابیت دا شرف حاصل کیتا چند دن مدینے رہے تے مدینے دا ماحول مدینے دا سواد سب تو وڈی جڑی گل سی چہرہ مصطفیٰ دی زیارت نبی پاک دے پیچھے باجماعت نماز ادا کرن دا سواد ہن تسی اوتھوں مسجد نبوی دے وچ ہو کے آئے ہو اللہ سانو سارے نوں لے کے جائے کنے لطف نے کنی کیف تے کنیاں بہاراں نے انہاں نے دوواں بھراواں صلاح کیتی بھئی یار چھڈیے فلسطین نو ایتھے ہی گھر بنا لویے تے کوئی ایتھے کاروبار بھی کر لواں گے دوواں نے نبی پاک تو رخصت منگی عرض کیتی یا رسول اللہ اسی اپنے گھر واپس ایک واری جانا چاہنے ہیں ایک واری تے سانو تسی جان دیو اسی جو کوئی ساڈا مال و متاع ہے او ایتھے لے ہونے ہیں تے ایتھے اسی اپنا مکان بھی بنا سکنے ہیں تے اپنی شادی شودی بھی ایتھے رہ کے اسی ایتھوں دے راہ و رسم دے مطابق کر سکنے ہیں اللہ دے نبی تو رخصت لے کے چلے گئے واپس حضرت تمیم داری اے اوتھوں نکلے تے جمعرات دے دن کوئی اشراق دے ویلے اے مدینے داخل ہوئے واپس فلسطین تو فلسطین دے ایریے وچ اے تاجر سن انہاں نے مشلا خریدیاں روشنی دا بندوبست او مشلا دی جڑی تندی وغیرہ ہے سی او بھی خریدی انہاں دا جڑا ایندھن سی او بھی خریدیا دیوے کندیلاں اسی تے اپنے دور وچ میرا خیال ہے مٹی دا تیل کیروسین اے استعمال ہوندا ویکھے یا پھر کئی بندے تیل سرسوں نال بھی بڑا بنا کے روئی دا نظام چلا لیندے سن یہ جو کچھ بھی او دا ایندھن وغیرہ ہی سی نا وہ سارا کچھ خرید کے نا لے کے آ گئے اس ٹائم مسجد نبوی دے اندر کوئی روشنی دا بندوبست نہیں سی میں اس ٹائم دی 9 ہجری دی گل کرنا اے آئے تھے اے نو کندیلاں تے شمع نال لے دیاں جمعرات دا دن سی کوئی اشراق دے ویلے یعنی سورج چڑھ گیا سی مدینے داخل ہوئے انہاں نے اپنے نوکر نے فرمایا بھی جھٹ آرام کرنے ہیں سکون کرنے ہیں تے پھر ٹھہر کے جاواں گے مسجد تے جا کے اللہ دے گھر نو روشن کراں گے اے گل پڑھنا چاہنا حضرت جناب تمیم داری آپ بھی سو گئے آرام کیتا سستا سستو کے عصر دی نماز دے ٹائم اے دوویں آئے مسجد خادم بھی تے مالک بھی دوویں آئے دوواں نے آ کے مسجد نبوی دے 4 چفیرے اے اس دور دی گل ہے جدوں سقیف النخل یعنی کھجور دے کوئی مخصوص جڑنا ڈاڑیاں لے کے نا مخصوص قسم دیا انہاں نوں آگ لگائے جاندے سی تاکہ او زیادہ دیر کٹ جائے تے او دے تو کھجور دے پتیاں تو آگ حاصل کیتی جاندی سی اس دور دی گل ہے باقاعدہ طور تے کندیلاں وغیرہ نہیں سن ہن مسجد نبوی دا ماحول ہے کہ 20,450 بلب صرف مسجد نبوی وچ نصب نے یونٹ نے بقاعدہ 20,450 لیکن اس ٹائم کوئی شہر نہیں سی جناب تمیم داری نے اور لیاندیاں سن مشلاں کندیلاں آپ نے ساری مسجد دے آڑے دوالے لاج دیاں مغرب دی نماز تو پہلے ہی انہوں نے روشن کر دیتا اور روشن کر کے ادھر بلال حبشی نے اذان پڑھی تے نبی پاک اپنے گھروں نمودار ہوئے مسجد تشریف لے تے آپ نے جی میں ویکھیا نے مسجد 4 چفیرے اج روشن ہے تے بڑے خوش ہوئے آپ نے فرمایا اے کنے لیاندیاں نے تے کتھوں لیاندیاں نے اے پیچھے ہی سنا جی کم شم لگے سن دسیا گیا یا رسول اللہ تمیم داری نہیں فلسطین ہو گیا اسی تو فلسطینی چولہے کے آیا ہے نبی پاک بڑے مسکرائے نماز پڑھی اونی دیر نو اندھیرا بھی کچھ مزید گہرا ہو گیا تو او دی روشنی زیادہ بھڑکی زیادہ چمکی تے نبی پاک کتنے خوش ہوئے نبی پاک نے فرمایا تمیم داری اگے آ جا
سبحان اللہ اچھی ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تمیم داری نو کے بلا کے فرمایا ہے کتھو لے کے آئے عرض کی تھی سونے فلسطین دیا منڈیاں دے وچ میں تجارت کرنا وہ تو لے کے آئے تھے صرف مسجد دی خدمت دا جذبہ لے کے مسجد نو روشن کرنواستے لے کے آیا اللہ دے نبی اٹھ کے کھڑے آئے گئے ہن جڑی حدیث میں پڑھی ہے انہوں سامنے رکھو اللہ دے نبی نے اٹھ کے فرمایا لگو میریاں جنیاں تھیاں نے میں ساریاں تھیاں دے نکاح کر چکیاں میں اپنیاں بیٹیاں نو اونا دے پیا دے گھر سدھار چکیاں کاش آج میری کوئی اور بیٹی ہوندی میں اینا خوش ہاں میں ایدے نکاح وچ دے دیندہ اینے مسجد دی خدمت کر کے آج میں نو اینا خوش کیتا ہے میں نو کوئی غور بیٹی ہوندی ایدے نکاح وچ دے دیندہ اینو میں اپنا داماد بنا لیندہ لیکن میرے کول بیٹی کوئی نہیں نبی پاک دے صحابی نوفل بن حارث اٹھے عرض کر دینے سوڑیا کی ہویا جے تو ساریاں تھی دے نکاح کر چھڑینے لیکن میری ایک بیٹی موجود ہے سوڑیا اگر اجازت عطا کرو کل تساں کر چھڑیے تھی میں پیش کر دینا نکاح بھی ایتھے ہونے کر دینے اسے مجلس وچ نکاح ہویا تمیم داری دا اور اس بی بی دا نام ہے ام مغیرہ اونا نال نکاح ہویا نوفل بن حارث دیئے بیٹی سن تے اے رشتہ ہویا کس وجہ تو ہویا مسجد دی خدمت دی وجہ تو ہویا اے دے تو پہلا ہون جڑا فرمان مصطفیٰ میں پڑھے ہے کاش میری کوئی اور بیٹی ہوندی تے میں اے دے نال رشتہ گانٹھ دا اے دا مطلب ہے جنت پکی یہ دا مطلب ہے کہ جنت پکی جنتی دے نبی نے قرار دے چھڑیا سی اگو بیٹی ایسی کوئی نہ نبی دے صحابی نے موقع دوتے پیش کر کے نکاح کر دیتا اے ہے مسجد دی خدمت اے ہے مسجد دے نال ارادت دا صلہ مسجد دے نال محبت دا صلہ ایسا کوئی سال پہلا سنگیاں دے ڈیوٹیاں لائیاں سن کہ بھئی بہتا نہ سی تے ہفتے بعد جمعے دے جمعے یا جمعے رات آڑے دن کوئی ایک ممبر مر لوے وہ ممبر دی ڈیوٹی ایک سنگی دی لگی وہ بھی ہونا اوڑی پیشہ ہو گیا پیوستہ رہ شجر سے تو امید بہار رکھ مسجد نال پیوستہ کی اختیار کرو اپنی اپنی ڈیوٹیاں دوبارہ بحال کرو اللہ انہ دی وجہ تو اس مسجد دینا پیار دی کرن دی وجہ تو بہت پیار فرمائے گا تمیم داری نے مسجد دی خدمت کیتی ہے تے کنہ سی لملیا اور آؤ اسی اے مسجد دا بیرونی حصہ اے جڑا باہر والی دیوار وغیرہ ہے بہترین قسم دا گیٹ تے بہترین اچھے انداز عالی شان اللہ دا گھر تے عالی شان طریقے نال ادھیاں دیواراں اور دیگر جڑے تعمیراتی نظام نے وہ سیدھے پدرے کرنا چاہنے ہیں اب آپ ضرور اے دے وچ حصہ ڈالو اپنی اپنی بسات دے مطابق نہیں آج بسات نال بڑھ کے حصہ پاؤ تے میں آکھاں گا صدر مسجد رانا امتیاز گلزار صاحب آپ اٹھو اور سارے دے سامنے چلو بھائی بشیر صاحب عید لگ جاؤ تے بسم اللہ نہیں آجو آجو آؤ جی امتیاز بھائی آؤ ایک پاس اتری لگ جاؤ یا دو میں کٹھے ہو جاؤ ضرور خدمت کی تھی جائے مسجد